مخلوق نال پیارے ہی واسطے خیر الناس چنگے لوگ کہن وینفع الناس جڑے لوگیں دی خدمت کریں لوگیں کو نفع پہنچاویں او چنگے لوگاں وچ لوگ آج لے ان کی پناہ آج مدد مانگن سے کل نہ مانیں گے وہ قیامت میں اگر تو مان گیا کل نہ مانیں گے وہ اگر قیامت میں تو مان گیا کل نہ مانیں گے وہ ہی واسطے اس ساکھ جو بن نبی دا دیوانہ بن نبی دا پروانہ بن نبی دے ہر فرمان دوتے عمل کر تاکہ اللہ خوش تھیوے اللہ دا رسول خوش تھیوے تے علم دا جڑا حقیقی معنی ہے او ہے ادب کیا ہے جڑے شخص جے ادب کہنی بھامیں اندو تے جناب علی اٹھ کتابیں دے لگے ہوئے ادب کہنی تا علم کو فائدہ نہیں پیریں دا علم دا حقیقی معنی ادب ادب والی زندگی گزارو دنیا دی زندگی وچ ادب دے نال منزل مقصود مل دیے ادب دے نال اللہ تے اللہ دا رسول راضی تھیندے بے ادبی وچ کوئی شے کہنی لیکن میں عرض پیا کرنا دوستو حساب و کتاب ہے حساب و کتاب قرآن پڑھیں من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا یعنی او شخص جڑا عمل کرے نیک مرد ہوئے تے بھاویں عورت توجہ کراہے لیکن ہوئے ایماندار یعنی اچھے عمل فائدہ دے سن ایماندار کو بے ایمان کو کہنا دے سن فلنحيينه حیاتا طیبا رب تعالی ایسی پاکیزہ حیاتی عطا فرما دے مرن تو بعد او حیاتی ہمیش کی والی ہونی ہے ول اون تو بعد موت کہنی موت ذائقہ چکھایا گے مومن کو موت کہنی توجہ کرا ہے رب پیدا فرمائے مردے وچوں زندہ کیتے سے زندے کو والموت ریتیز والموت تو بعد رب اٹھاونے اپنی قدرت دے نال خدا دے قسم مومن او ہوندے جڑے قیامت لیوار اٹھ سی ہی کفن کو مٹی بھی کہنا لگی ہو کفن چٹے کھیرو سے حکم تھی سی بے نیاز دی طرفوں قیامت دین ڈاڑھا اوکھا ہے رب دی پیشیدہ دین ڈاڑھا اوکھا ہے جڑا کوئی میں عرض کرنا چاہتا ہی واتے دنیا دی زندگی وچ واحد وسیلہ ہے رحمت للعالمین دا شفیع المذنبین دا غلطی توارے سرے کلو تھیوے گناہ توارے سرے کلو تھیوے رب تعالیٰ فرمے دے بندہ بندے کو معاف نہیں کرے نا سارے زندگی تنازع رکھے دے بول چال بندے جنازے وچ لوگ نہیں آندے میاں جھیڑا جو ہے وہ جھیڑا ہوں دے جیندے نال موئے نال جھیڑا مکا چھوڑ دنیا دی زندگی وچ ایسا عمل کروں مرن تو بعد لوگ چنگے لفظاں نال دا یاد کرے یار اے بندہ مرن دے دادا نہ ہا لوگ نیر کھڑے وہیں دن اینتا نہ ہوئے کہ بندہ ٹور ونجے دے کہیں دی اکھ وچوں ہنج نہ ڈھائے تے لوگ آخر اللہ ظالم کو سارا جی چھڑائے لیکن یاد رکھو ایک ٹائم آسی ایک وقت آسی جڑے میدان محشر دا میدان یہ میدان عرفات لمبا کر دیتا وے سے ساری مخلوق ہی میدان عرفات دے اندر جمع تھے سے جتا حاجی لوگ حج پڑھائے وے جتا وقوف عرفات شرط جڑا عرفات دے میدان پہنچ ونجو اوندا حج تھی ویندے جتا نبی سیدی نماز قضا تھئیے مغرب دے سرکار اثر تو بعد دعا منگن جو کھڑے نا اتنا لمبی دعا منگی نے مغرب قضا تھی گئی ہے دعا اپنے واسطے نہ گناہگار امت واسطے اللہ سے فرمائے محبوبہ باقی سارے تیرے امتی دی معافی ہے لیکن جڑا بے ادب اوندی جڑا ظالم دی معافی کہنی سرکار دی دعا لمبی تھی گئی ہے رحمت دے دریا وقت دے پین حاجی لوگیں دا چہرہ ہوں دیکھن دے قابل ہوں دے جڑا نبی دی سنت کو ادا کھڑا کرے نہ ہوں دے دعائیں منگدہ کھڑا ہوں دے کعبے والے پاسے رخ کر کے تے جڑے ویلے دعا منگدہ کھڑا ہوں دے گناہ جھڑ دے پیا ہوں دے مومن دن چہرے دے تے نور آندا پیا ہوں دے نبی سین دعا اولتی بند نہیں کی تھی رب تعالیٰ فرمائے محبوبی ہے جی دعا لمبی
بھی کی تھی، کیا مظالم لوگوں کو